کہ پنجاب دے وچ جنے وی پڑھن والے نیں، جنے وی پنجاب چ پڑھن والے نیں، میری اک مالک کائنات نے، ویسے ہی خالق the selection سی کہ میں سیداں گھر جمیا۔ سب توں وڈا تے مینوں ایہدے تے میرے خالق دا میرے تے کرم ہویا کہ مینوں اہل سادات دے گھر پیدا کیتا۔ دوسرا میرے تے ایہہ کرم ہویا کہ مینوں جناب حسن مجتبیٰ وڈے پتر دی نسل دے وچ پیدا کیتا۔ فیر میرے تے ایہہ کرم وڈا ہویا کہ میں دا میراں بہاول شیر قلندر بابا بلھے شاہ دی نسل دے وچوں ہیں۔ تو جس جگہ تے وی میں چلا جاواں، لوک میری، بذات خود وی مالک نے مینوں انداز گفتگو وی دتا، مالک نے مینوں گلا وی دتا۔ ہن 70 سال دے وچ بابے نے کی پڑھنا ہے؟ لیکن فیر وی میں ونر ہونا اور مالک نے مینوں قلم وی دتا، تے قلم دی ہن میں تہانوں چند گلاں سنان لگا۔ جناب، میں اپنی شاعری۔ ایتھے ہورناں تے گلہ کی کرنا، ایتھے اپنیاں نوں اپنے کوہی جاندے۔ ایتھے ہورناں تے گلہ کی کرنا، ایتھے اپنیاں نوں اپنے کوہی جاندے۔ خویش قبیلڑا ذات دی پرواہ کوئی نہیں، ساکاداری دی رسی چ غیر پروئی جاندے۔ تے سید زادیاں نوں کوئی پچھدا نہیں، مراثی، مصلی، فقیر، مولوی، جھنڈے گڈ کے سید سب ہوئی جاندے۔ اپنا ڈگے رومال تے کرن پوجا پورا، رفاقت جائے دی رہ جے لوئی جاندے۔ تے میں تے ویکھیا اس جگ اندر سکے سکیاں دے سک لاہ لیندے۔ میں تے ویکھیا اس جگ اندر سکے سکیاں دے سک لاہ لیندے۔ او خون کردے خونی رشتیاں دے، ویر ویراں نال ویر نے پا لیندے۔ خون کردے خونی رشتیاں دے، ویر ویراں نال ویر نے پا لیندے۔ او سیوا کرن نا پتر ماپیاں دی، بڈھے ہون تے مکھ پرتا لیندے۔ نماز روزہ حج ادا کر کے شاہ جی فیر وی دھیاں دے حق نے کھا لیندے۔ تے 10 نوہاں دے نال کما دولت، راہ رب دے ونڈنی نہیں، کم کروں کمینیاں دا۔ 10 نوہاں دے نال کما دولت، راہ رب دے ونڈنی نہیں، کم کروں کمینیاں دا۔ عزتاں بناؤندیاں جاندیاں لنگھ عمراں۔ عزتاں بناؤندیاں جاندیاں لنگھ عمراں، ایہہ کم نہیں جے دناں مہینیاں دا۔ لکھیا پڑھ کے سناؤنا، کبڈی تے دوڑ لاؤنی، ایہہ کم نہیں یار نبینیاں دا۔ عقل شکل شفا تے پتر شاہ جی سب رب دیندا ہے، ایہہ کم نہیں یار خزینیاں دا۔ تے ٹی سی بعد خوشامدی ہووے جیہڑا ہوندا، اوہ بندہ کسے کم دا نہیں۔ ہیں؟ ٹی سی بعد خوشامدی ہووے جیہڑا ہوندا، اوہ بندہ کسے کم دا نہیں۔ اوہ تھوڑا ددھ تے بہتا ہووے پانی، بن کے دہی اوہ کونڈے وچ جمدا نہیں۔ بے شک۔ ہیں؟ تھوڑا ددھ تے بہتا ہووے پانی، بن کے دہی اوہ کونڈے وچ جمدا نہیں۔ میوے لکھاں جہان وچ رب گھلے، ثانی جگ دے وچ کوئی امب دا نہیں۔ واہ، کیا بات۔ کیونکہ واحد پھل ہے جیہڑا منہ چ پا کے بار بار کڈھ لئیدا ہے۔ ہور پھل اک واری منہ چ پا لو، دوبارہ کڈھ کے کھان نوں دل نہیں کردا۔ میوے لکھاں جہان وچ رب گھلے، ثانی جگ دے وچ کوئی امب دا نہیں۔ تے کاما کم دے نال ہی سوہنا لگدا، پیارا ہوندا مالک اوہدے چم دا نہیں۔ ہیں؟ پیارا ہوندا۔ تے بندہ بھاویں زمانے دا ولی ہووے، چنگا نہیں شریکاں نوں لگدا ہے۔ بندہ بھاویں زمانے دا ولی ہووے، چنگا نہیں شریکاں نوں لگدا اے۔ رومال ٹوپیاں بے شک ہین ودھیا، شان وکھرا سر تے پگ دا اے۔ تے ہیر کدی نہ جگ مشہور ہوندی، جے نہ چھیڑو ہوندا رانجھا وگدا اے۔ تے شاہ جیہے مسکین نوں کون دیندا، جے نہ رب ہوندا والی جگ دا اے۔ ہیں؟ او لکھو، ہیں؟ شاہ جیہے مسکین نوں کون دیندا۔ ووٹر ووٹ دی دوست۔ اچھا، آہو۔ اوہ اوتھے وی سنائی سی، اوتھے ڈاکٹر امین دے۔ تگڑے ماڑے دی جگ چ سانجھ کوئی نہیں، جنہوں شک ہووے اوہ وی لا ویکھے۔ بابا جی پورے جوش نال سناؤ۔ تگڑے ماڑے دی جگ چ سانجھ کوئی نہیں، جنہوں شک ہووے اوہ ہی لا ویکھے۔ تگڑے ماڑے دی جگ چ سانجھ کوئی نہیں۔ اک جلاہا ہووے یا تیلی ہووے تے اوہ کہوے ملکاں دے نال یارانہ پاوے تے اوہ مطلب اس بھل چ رہوے کہ میرا ہے۔ تگڑے ماڑے دی جگ چ سانجھ کوئی نہیں، جنہوں شک ہووے اوہ ہی لا ویکھے۔ تے لیڈر ووٹر دی دوستی ووٹ تک ہے، جنہوں شک ہووے اوہ وی پا ویکھے۔ ایہہ بابا جی تہانوں روک دتا سی نا، الیکشن ہوندے پئے سی۔ ہاں، الیکشن ہوندے۔ آہو، سکھ میں کہیا دوبارہ نہ پڑھیا جے۔ تو میں، تگڑے ماڑے دی جگ چ سانجھ کوئی نہیں، جنہوں شک ہووے اوہ ہی لا ویکھے۔ ہیں؟ میں ہن مطلب ذات دی کوڑ کڈی شتیراں نال جپھے، میں ایویں محمد احمد دے موڈھے تے، اسد دے موڈھے تے ہتھ رکھ کے لگا پھراں۔ تگڑے ماڑے دی جگ چ سانجھ کوئی نہیں، جنہوں شک ہووے اوہ وی لا ویکھے۔ تے لیڈر ووٹر دی دوستی ووٹ تک ہے، جنہوں شک ہووے اوہ وی پا ویکھے۔ تے تمے نہیں تربوز خربوز بندے، جنہوں شک ہووے اوہ ہی کھا ویکھے۔ تے بنا دولتاں شاہ جی کنجراں گھر جان مشکل، جنہوں شک ہووے اوہ وی جا ویکھے۔ کیا بات شاہ جی۔ لو جی شاہ جی، بڑی مہربانی سرکار۔